بخاری دی روایت ہے آقا فرماندے نے کلونجی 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 حبۃ السوداء شفاء من کل دائن الا السام میں نہیں کہندا ڈاکٹراں کول نہ جاؤ لیکن نبی پاک نالوں وڈا حکیم دنیا دے اندر کیڑا جے آ سنو سنو محبت دیاں گلاں جے ایویں جاندے ہو اپنے ایمان تباہ و برباد کر دے ہو سنو سونے دیاں حدیثاں تیرے کول دین دا خزانہ تیرے کول قرآن دا خزانہ تیرے کول تے جاویں تو ظالماں دے کول جنہاں نو دین دا نہیں پتا دنیا دا نہیں پتا پاکی پلیتی دا نہیں پتا فرمایا کلونجی کلونجی دے کالے دانے شفا نے موت تو علاوہ اللہ ہر بیماری تو اند تو شفا تا کر چھڑ دے دے ایک روایت ابو داؤد ترمذی دی بھی سن لیا جے فرمایا جیڑا بندہ 3 دفعہ کلمات پڑھدا ہے ما من عبد جیڑا بھی کوئی بندہ یا جیڑی بھی کوئی عورت 3 دفعہ کلمات پڑھ لیندی ہے لم یسرہ شیء ان دنیا کائنات دی کوئی چیز تکلیف نہیں دے سکتی کیڑے کلمات نے سنیا دے فرمایا بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ پڑھ دے ہو اے سارے کلمات پڑھو اللہ دی رحمت نال جادو ٹونا ہر شے رہ سکتی ہے اور ساڑھے آپ عمل ٹھیک نہیں اجے میں تانو حدیث بھی سنانی ہے جناب جبریل آندے سن تے سونے نبی نو کلمات پڑھ کے دم کر دے سن جبریل